روٹی کھول دتی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے بھائی ٹھیک ہوسن تے خیریت نال ہوسن۔ ماشاءاللہ جی، صبح صبح the view check کرو۔ ہنے ہی نماز پڑھ تے نکلنا، تھوڑی جئی مکھیا چلو واک شاک کر لئیے۔ نال ہی ایہدے ساڈے ماشاءاللہ بڑے ہی پیارے بھائی حکیم صاحب موجود ہن۔ بے سیٹ استاد جی ٹھیک ہے۔ حکمت دی کوئی گل کرنی ہووے، تسی کر سکدے نے کمنٹ وچ۔ کسے وی معاملات دی گل کرنی ہووے، کوئی وی معاملہ ہووے، تسی حکیم صاحب نال رابطہ کر سکدے نے۔ ڈسکرپشن وچ میں حکیم صاحب دا یا آپدا نمبر دے دیساں۔ بالکل جی، صبح صبح دی سیر جیہڑی صحت واسطے بہت اچھی ہوندی ہے۔ جی، جی۔ اور صبح صبح دی جیہڑی شبنم ہے، او صحت واسطے بہت اچھی ہوندی ہے۔ اگر بندہ شوگر والا مریض پیدل 1 کلومیٹر چلے تے انشاءاللہ اوندی شوگر ختم ہو جائے گی۔ اچھا۔ روزانہ دا 1 کلومیٹر واک کرے صبح شام۔ اچھا۔ ایہہ شوگر والیاں واسطے نسخہ ہیگا، باقی دے نسخے اسے لینے ہن استاد جی تہانوں دسن۔ تے اج دا ولاگ کرنے جی شروع، جنہاں تک ہلے ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا تاں سبسکرائب کر لو۔ چلو بننے آپاں اج دے ولاگ دی۔ سین کی بنیا، وچاریاں دو لالیاں مریاں پئیاں نیں، ایہہ ہنے ہی مریاں نیں۔ او اُتے بجلی کھڑی ہے تے ایتھے ولے آ تے بیٹھیاں نیں تے اُتوں شارٹ سرکٹ لگا تے وچاریاں ہنے ہی مر گئیاں۔ انسان دی آہ زندگی ہے، ویکھ سکدے نے تسی۔ اک آہ پئی، اک او پئی۔ تے ایہدے نال دی کوئی پنج چھ لالیاں، او جیہڑیاں نہیں بیٹھیاں، نظر تہانوں آندے پئے نیں، جیہڑی آہ لالیاں نہیں بیٹھیاں، ایہہ وچاریاں ایتھے بیٹھیاں ہیاں، ہن اوتھے گئیاں نیں تے ایتھے ہی بیٹھے رہن۔ اتنی محبت ہو جاندی ہے جانوراں وچ، آپس دے آپس، انسان آپس آپس وچ اتنی محبت کر لیندا ہے، پتہ نہیں لگدا۔ تو ساریاں اگے ایتھے بیٹھیاں ہیاں، اینی انہاں نوں محبت ہالی وی اوتھے پھردیاں۔ ظہر the time ہوندا پیا ہے تے نہا دھو تے ریڈی شیڈی ہو گئے ہیں۔ اج اساں جی چلن لگے ہاں جی ہک شادی تے۔ لوگ جدید ترین دور دے وچ نویاں نویاں چیزاں، شادی ہال مالک ہے تے دیہاتاں وچ وی اکثر جیہڑے بندے نے او اکثر جیہڑی شادیاں کردے نے او شادی ہال وچ چلے جاندے، جیہڑے ایتھے کرن او مڑ تمبو شمبو لا لیندے نے یا کوئی ہور سین شین بنا لیندے نے۔ لیکن اج اک شادی دا انویٹیشن ہیگا، دیسی، فل دیسی ماحول ہونا ہے، پنجابی ماحول ہونا ہے۔ تے آپاں چل تے اج ویکھساں، اگے لوگ کرسیاں تے بہندے، اج انہاں جیہڑا وی ماحول شول آیا تے انہاں نال سارا شیئر کرساں۔ چلنے آں فی الحال، بھائی جڈو صاحب وی تیار ہوندے پئے نیں، بھائی راشد وی تیار ہوندا پیا ہے۔ میں تے تیار ہی ہاں، میں کہیا یار میں تے بس منہ دھونا ہوندا ہے تے بس کپڑے پانے ہوندے نیں تے جلدی نال جتی شتی پا تے نکلنے، 5 منٹ دا تو سفر ہے، پہنچنے انشاءاللہ۔ چل تے ملنے تہانوں اوتھے انشاءاللہ۔ تے مینوں ہنے کال آئی ہے کہ شفیق احمد نے جلدی نال روٹی کھول دتی ہے تے ایہدے بندے دی نالی پاونی جلدی کرو۔ ویکھ ایہدے نالی پاونی۔ نالی۔ تے جلدی نال نکلنے۔ شفیق احمد نے بڑی زیادہ کال کیتی، اوہنے کال کیتی، جلدی آؤ، تہاڈی انتظار ہے۔ چلو یار، چلو، چلو، چلو۔ چلو، چلو، چلو۔ تے ایدھر ماشاءاللہ بھائی راشد تیار ہن، چلیے جی۔ چلو جی۔ تے ایدھر ساڈی لک کی ہے، ٹوپی لے لئیے، نہیں تے ایویں ماحول نہیں بننا۔ ٹوپی نال واہوا ماحول شول بن جاسی۔ ڈھل ہے یار، شفیق میں جلدی کر لے۔ نال اوتھے ریڈی شیڈی ہو گئے ہیں، بھائی راشد وی ریڈی ہے، بھائی اکبر وی ریڈی ہے۔ تے چلنے فی الحال، تاں تہانوں اوتھے ملنے۔ اج دا گرمی بڑی زیادہ، پتہ نہیں ویکھسی کتنا کھادا جاندا کتنا نہیں۔ گرمی وچ آہندے نیں کہ لوگ تھوڑا کھادا جاندا، لیکن میں نا گرمی وچ لوگ زیادہ کھاندے نیں۔ اک گرمی دا بہانہ لا لیندے نیں، تو زیادہ زیادہ ہنج پاندے نیں، زیادہ لبرے لاندے نیں۔ لمکاؤ چلیے گا۔ لستی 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 کرو، لستی لستی، اور پاؤڈر مینوں دیو۔ چلو۔ چلو جی، چلو، چلو۔ جلدی، جلدی، جلدی آ یار، اگاں جلدی آ نا تھا۔ بہہ، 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 بہہ۔ چلو جی، آئے۔ تے گرمی بڑی زیادہ ہے، چل تے تہانوں اوتھے انشاءاللہ چل ملنے آں۔ اچھا جی، آہ ہے تھوڑا جیہا دیسی ماحول۔ ایتھے ماشاءاللہ چاول شاول تے کھانا پینا ایتھے تیار ہوندا پیا ہے۔ تے باقی ایدے انہاں دے پرانے شرانے۔ اگاں لئی چل یار، کی ہو گیا؟ ہاں جی، ایتھے ٹھلو چا ساڈی بائیک۔ جی فائنل الحمدللہ اسی پہنچ آئے ہاں۔ تے رش ہے بڑا، اس وجہ توں دو شفٹاں لا سن، اک لگی کھڑی ہے تے دوسری تے ساڈا نمبر ہے۔ مڑ اسی کھاون جانا، بندے کھا تے آندے پئے نیں، انشاءاللہ مڑ اسی کھاون جاساں۔ تے ایدھر نیوندرا لیندے پئے نیں تے ایدھر بندے بیٹھے نیں چھاں دے تھلے، گوڑھی چھاں دے تھلے، ماشاءاللہ بڑی انجوائے کردے پئے نیں۔ باقی اوس سائیڈ تے کھانا ہے تے نال روٹی شوٹی پکدیاں پئیاں۔ ایتھے اسی بیٹھے۔ ایہہ قابو کیتا ہے، دل تکڑا ہو بس۔ جیندے وچ اللہ تے اللہ دا نبی ہے، اوہنوں کوئی پرواہ ہے کسے دی؟ اسی دعا کردے ہاں، بیچارے وچوں نکل گیا۔ دنیا ماراں نال ہی ہوندی ہے۔ جے تیرے اوہدی بدھی ہوئے، اوہنوں کیہڑی کوئی لا سکدا۔ تے جے کھٹی پئی ہوئی، اس ٹائم بہانہ بن جائے۔ کھانے نہیں کھانے؟ نہیں کھانا۔ ہاں؟ چلو۔ اللہ۔ شفیق احمد نے جی روٹی کھول دتی۔ سارے اودھر بھجے جاندے نیں، شفیق احمد دی روٹی بنا۔ مسئلہ جیہڑا وی ہووے، کوئی مسئلہ ہی نہیں۔ نظام چھوٹا ہی ہے۔ تینوں آکھیا نہیں، تمبو نال آ۔ لوایا کنے؟ رج گیا ہے میاں۔ حالات ہتھ وکھا۔ چلنے آرام سے، آ جا۔ سائیڈ تے ہویا جی، سائیڈ تے بھائی۔ او نا، بندے لڑسن، آؤ، آپے آ جا، نبڑ لو انہاں نال۔ آ ملک دس۔ او آ جاندے نیں، آپے نبڑ لوے۔ ہور افسر، کی حال ہے؟ طبیعت مبارک ہووے۔ اگے لئی آ یار۔ ٹب اگے لئی اوندے وچ۔ نہیں، اگاں نہیں، صحیح اس بعد۔ اے سمیا۔ بنا۔ پچھاں، پچھاں۔ چلو، ادھر میرے کو پتہ نہیں سالن، چلو اک واری۔ او تہانوں دینے آں، صبر لو، باہر چلو۔ باہر چل۔ باہر تہانوں دینے آں، سمجھ نہیں آندی پئی تہانوں۔ تہانوں دینے آں، سمجھ چل۔ چل باہر۔ آئی چلے، تہانوں دینا چاپر، چل۔ چلو اتھوں۔ آ جاؤ، کی ہن دیر ہے؟ رج گیا یعقوب؟ ہاں جی، رج گیا سر۔ چلو، یعقوب نے مال کھا لیا۔ یعقوب رج گیا۔ ملک نا۔ میاں چڑھو، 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 جلدی کرو، جلدی، ارے جلدی۔ اگاں آوو، اگاں ہور آوو۔ چلو۔ چلو، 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 چلو۔ تے روٹی اسی لئی آ کھا تے ہن اسی جاندے پئے جی گھراں نوں۔ تے الحمدللہ شادی کھا تے ہن جی گھرے آ گئے۔ ایہہ ہا جی تھوڑا جیہا پنجابی ماحول دی شادی آہی، تہانوں جتنی ہوئی ہے انشاءاللہ ساری وکھائی ہے۔ تے The next day. جی گرم گرم گوشت کھادا ہے۔ تے میں آکھیا جی ٹھنڈا جیہا ملک شیک ہو جاوے۔ تے ہن اسی جی ملک شیک پیون آئے آں۔ تہانوں جی ایندا ٹیسٹ دسنے، جیہڑا کیلے دا شیک ہے، چیک کرو ماشاءاللہ۔ تے پی تے تہانوں وی ٹیسٹ دینے۔ کمال ہے جی ماشاءاللہ۔ گوشت کھاون توں بعد پیسو، تہانوں آپ ہی بڑا ٹھنڈے وچ جا ٹھنڈا سینہ کر دیسی، محسوس ہوسی کہ ٹھنڈی چیز کھادی ہے۔ پیندے ہو تاں آؤ بسم اللہ، نہیں تاں اسی پی لئیے، مڑ تہانوں انشاءاللہ ملنے آں، کیوں نہیں؟ فائنل گھر دا جتنا وی سامان شمان آ، سارا سامان شمان لے تے آ گئے۔ ہن لاسٹ والے چاول رہ گئے، چاول گھرے دینے آں۔ کیلے۔ ساڈا جی پنجابی دا اک بڑا شعر مشہور جیہا ہے، میرا اج ذہن وچ آ گیا، میں آکھیا چلو تہاڈے نال گل ضرور کرساں اس شعر دے بارے۔ کی ہے جی، سجن آپ پیون ددھ پتیاں تے ساڈے واسطے قہوہ، واہ واہ سجن، واہ واہ سجن۔ تے اساں گوشت کھادا، میں آکھیا یار گھر والے نہ کھاون، گل مناسبت نہیں، نکے نکے بچے۔ تے او اسی کی کیتا، گوشت وی لے تے نال میں آکھیا چلو کیلے شیلے وی کھوا دینے آں۔ اللہ پاک آدے خزانے وچوں میاں ساریاں نوں دیوے، جیہڑے وی ویہندے پین۔ مینوں پتہ ہے کہ میں زیادہ تر ولاگ، فوڈ ولاگنگ نہیں کرنا، نہ وکھانا چاہنا۔ میرا اس مزاج ہی نہیں کہ تہانوں وکھاواں یہ وہ۔ آپاں بس آدے شوق واسطے جیہڑا تھوڑا بہتا ولاگ شلاگ بناندے ہونے کہ ماشاءاللہ کھیت شیت جائے کھڑے پانی شانی لاون واسطے، تے پانی شانی لا تے مڑ چلنے گھرے انشاءاللہ کہ چاول شاول اتنی دیر نوں تیار ہو جاندے نے، مڑ چل تے کھاسیں۔ تے ادھر سورج دا بڑا گرم اج ہویا، دھپ ویکھو کتنی زیادہ ہوندی پئی، بڑی زیادہ دھپ ہوندی پئی ہے، بڑی ہائی لیول دی دھپ ہوندی پئی۔ اچھا جی، امید کرنا تسی اتھے تک پہنچ آئے سو۔ چھوٹی جی ویڈیو ہے، شادی تہانوں وکھائی ہے، ولیج دی شادی کیویں ہوندی، پنڈ دا میرج ہال کیویں بناندے نے، کیویں شادی شودی کردے نے، سارا نظام تہانوں وکھایا ہے۔ تے تھوڑا جیہا ہور مزید وچ سوچا جاوے تے لوگ اگے کس طریقے نال زندگی گزاردے، ایویں شادیاں شودیاں کردے ہے کہ کتھے میرج ہال ہیگے، سادے کم ہے سارے، سادے نظام ہے۔ ایہہ تھوڑیاں میرج ہال شادیاں شودیاں آئیاں نے، شادی ہال آئے نے۔ تے اگر ویڈیو ساڈی اچھی لگی ہووے تے ویڈیو لائک کر دیوے، چینل نوں سبسکرائب کر دیوے۔ انشاءاللہ ملساں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔